نے کہا جی میں گھر اللہ تو دے رسول دی محبت چھڑ کے آیا. سب تو زیادہ اسلام دی ابتدا دے اندر دو شخصیات دے مال نے اسلام نو نفع دیتا ہے. ایک اما ختیجہ دے مال نے، دوجا ابو بکر صدیق دے مال نے. رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ. تے اللہ کی آندے نے میرے فرشتیو نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو ریا دین تو سب کچھ واردا اج قرض لیندا. اللہ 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 اے ابو بکر رضی اللہ تعالی. آخری بات سن لو بعد مقام. میرے نبی دی زندگی دے دو سفر نے، بلکہ بخاری دی ایک حدیث یاد آئی. آقا فرماندے نے جڑا نمازاں بہتیاں پڑھدا نو باب الصلاۃ را آواز پے گی، جڑا جہاد کردا باب الجہاد را آواز پے گی، جڑا روزے بہتے رکھدا باب الریان را آواز پے گی، کسے نو باب الصدقہ را آواز پے گی. ابو بکر فرماندے نے سونیا کوئی ایسا بھی خوش قسمت ہے جنوں جنت دے اٹھے دروازے پکارن گے. فرمایا ہاں وانت منہم، او ابو بکر جنوں جنت دے اٹھا دروازیاں نے پکارنا ہے وہ تو ہی ہوئے گا. جنت دے 8 دروازے جنوں آواز مارن گے ابو بکر میرے چو داخل ہو، دوجے چو آواز آئے گی میرے چو داخل ہو، تیجے چو آواز آئے گی میرے چو داخل ہو. ایک حدیث اور سنو المنتظم فی تاریخ الملوک والامم. ٹائم ختم ہو جاندہ ہے لیکن مضمون تیسرا رہ جاندہ ہے. تو انہوں پتہ ہے میں 2 جمعے شان ابو بکر سے اگے پڑھائے نے. ہائے قیامت دا دن ہوئے گا جنتی اپنے محلات دے باہر کھڑے ہوں گے کہندے مرحباً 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 الینا الینا الینا. ساڑھے علاوہ ہی ساڑھی کوٹھی چاہ ساڑھے بنگلے چاہو. ابو بکر آندے نے اللہ رسولے کنہ نو جنتی نواب کنو آوازہ مارن گے. فرمایا ابو بکر تو ہوئے گا جنہوں جنتی نواب کہندے ساڑھے بنگلے چ داخل ہو ساڑھی کوٹھی چ داخل ہو. ابو بکر نے تاڑ دا لباس پایا، آسمان تو آواز آئی جبریل فرشتیاں دی جماعت نال للہ تے ٹاڑ دا لباس پا کے سارے مدینے چ اتر جاؤ تے جا کے میرے محبوب نو کہہ دے عرشاں دا رب ابو بکر نو سلام کہندا ہے رضی اللہ تعالی عنہ. تے نال میرے صدیق نو پوچھ حل انت راضٍ، کیا تو میرے تے راضی ہے؟ آسمان تا رب کہہ رہے ہیں محبوبہ میرے ابو بکر نو پوچھ تو میرے تے راضی ہے. یہ تھے اسی آنے اللہ تو ساڑھے تے راضی ہیں لیکن رب کہہ رہے ابو بکر نو پوچھو میرے تے راضی. فرمایا ابو بکر جبریل کھڑا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا. نال جبریل بھی سلام کہہ رہے وہ آندہ کہ اللہ کہندے نے ابو بکر نو پوچھو میرے تے راضی ہیں. ابو بکر دی چیخا نکل گئی اللہ میں راضی. آواز آئی ابو بکر تو سب کچھ لٹا کے راضی میں سب کچھ لے کے راضی. زندگی دے 2 سفر ہجرت اور معراج دا. جبریل میرے نبی نو لے کے آ، اللہ تیرے نبی نو کنیا تے لے کے آ. فرمایا نہیں جبریل تا 600 پر. فرمایا نہیں تیرے چ نہیں ہمت جرت نہیں تو نبوت دا وزن اٹھا لے. نبوت دا وزن اٹھان دی اگر طاقت ہے ابو بکر صدیق چے، عائشہ دے باپ صدیق چے رضی اللہ تیرے چ نہیں. ہائے جبریل نبی نو لین آیا. جدو ہجرت دے سفر دی واری آئی اللہ سفر بڑا پرکٹھن ہے بڑا مشکل ہے ساتھی چاہیے. فرمایا جاؤ ابو بکر دے دروازے تھے. معراج دے سفر دا ساتھی جبریل لین آیا ہے. ہن ہجرت دے سفر دے ساتھی دے گھر تو صاحب چل کے جانا ہے. دروازہ کھڑکایا کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم. اندر آؤ آقا. ابو بکر علیحدہ اترنا کو گل کرنا چاہنا. ہائے حدیث دے الفاظ نے میرے سینے نو چیر دیتا. ابو بکر اندر نے محبوب جی میرے نہ بچیاں جی بہ کے گل کرو مر جان گے تیرا راز اور نہیں کرنی. پورا گانا صدیق دا ہمراہ. صدیق نو گالیاں دینے والا ہجرت دی رات کوئی ایسی چیز بکھاؤ جڑی نبی دے کول صدیق دی نہ ہوئے. ایک چیز بکھاؤ. یہ سوٹنی تے میرے آقا بیٹھے اونٹنی ابو بکر دی. اونٹنی دی مہار پکڑن والا عامر بن فہرہ ابو بکر دا غلام. اور جس دوپٹے تے چادر چ ہجرت دا سامان بنیا اما عائشہ دے صدیقہ دے سر دا دوپٹہ. 3 دن تک گارے ہرات سور دے اندر جنہ بکریاں دا دودھ چاندا رہا وہ بکریاں بھی ابو بکر دیاں رضی اللہ تعالی
عنہ۔ ہائے ہائے، ہجرت دے دن نبی نے فرمایا علی میرے بستر تے سو جا، مکے والے دی امانتاں واپس کر۔ شیعہ جا کر کہنے لگا ویکھیا علی نالوں وڈا امین نبی نو لبا ہی کوئی، یا میری امانتاں واپس کر کے جاؤ۔ بستر نبی دا اتے علی ستا ہے، علی پا کے نبی دا بستر پا کے، میں کیا نبی دا بستر کیوں پا کے اتے نبی ستا ہے؟ جس بستر تے نبی سو جائے بستر پاک، جس بستر تے علی سو جائے علی پاک، تے جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں؟ یہ تے نیند آ گئی بستر نبی دا سی۔ دوسرا کہنا ہے نبی دی امانت علی دے کول، میں کیا پوری کائنات دی امانت صدیق دی گود دے اندر رضی اللہ، سب تو بڑا امین میرا ابو بکر۔ ادھر نیند آ گئی ادھر غار چ تے نیندر بھی نہیں آئی، کالا ناگ ڈنگ مار رہا۔ میں کیا ادو دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھاندے، اج دے کالے نو بھی کٹھے وارا کھاندے، فرق کتنا ہے؟ جو ابو بکر دی ایڑی تے ڈنگ مارتا رہا، ابو بکر صدیق دے ایمان تے ڈنگ مارتا ہے۔ ہائے ہائے، اکھاں کھولیاں، آنسو ڈگے نے نبی دے چہرے تے ڈگے۔ میں کیا صدیق تیری عظمت دے کیا کہنے، کوئی روندا ہے او دے آنسو مدینے دیاں گلیاں چ ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو مکے دے بازاراں چ ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو کربلا دی تپدی ریت تے ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو بدر دے میدان چ ڈگدے نے، احد دے میدان چ ڈگدے نے۔ او صدیق تیری عظمت دے کیا کہنے، تو رونا تیرے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے۔ اکھاں کھولیاں یار کی ہویا ہی تے ابو بکر آندے نے سونے کالے ناگ نے ڈنگ مارے ہے، فرمایا صدیق گھبرانا دارو شفا بھی نال ہی ہے۔ میرے پیغمبر نے اڈی ابو بکر دی اڈی تے لب لائی ہے، لاہور یو اے او لب جڑی جابر دی ہانڈی چ ڈگ دی ہے، 1200-1300 دا لشکر کھا جاندا ہے، نہ روٹی مک دی ہے نہ بوٹی مک دی ہے۔ اے او لب ہے جڑی عبداللہ بن عتیق دی ٹٹلی پنڈلی تے لگ دی ہے تے پنڈلی جڑی ہے او دی ہڈی جڑ جاندی ہے۔ اے او لب ہے جڑی کوڑے کھواں چ ڈگ دی ہے، اج تک او کھو دا پانی میٹھا ہے۔ اے لب او لب ہے جڑی علی دی اکھ تے لگ دی ہے تے اکھ علی دی ٹھیک ہو جاندی ہے، ابو بکر دی ایڑی تے لگ دی ہے تے ابو بکر دی ایڑی جڑی او دا زہر سپ دا ختم ہو جاندا ہے۔ ویکھ لے ایک آندا جی جڑا فرق اکھ تے اڈی دا اوہی فرق علی تے ابو بکر دی شان دا۔ میں کیا ملنگا آ میں تیریاں کھچاں وڈنا منو چل کے وکھا، اڈی دا بھی بڑا عمل ہے لیکن تینوں سمجھ نہیں آئی۔ آقا فرماندے نے علی میں تیری اکھ تے لب لا کے ٹر چلیا تے ابو بکر دی اڈی تے لا کے ٹر چلیا۔ اے نا کھانا ابو بکر دے پیراں ول ویندا جائی، جو صدیق کردا جائے تم ہی کردا جائی۔ اے ویکھ لے میرے صدیق سواری بڑے کدی۔ آخری بات سونیا ابو بکر چل میرے نال مدینے جانا ہے۔ سونیا سمانی یا رسول اللہ میرا رب نے نام لے کے کیا، جی ہاں تیرا نام لے گیا کیا ہے۔ فبکا ابو بکر اچھی اچھی رون لگ پئے نے، میرا نام لیا۔ سونیا حکم کرو کر یار صدیق تیاری، ساڈی ازلا تو یاری، ہجرت دی منزل باری، ساڈی ازلا تو یاری، میری حاضر آقا جانے، جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری، ساڈی ازلا تو یاری۔ اللہ اللہ میرے پیغمبر دیاں تلیاں چ نکیلے پتھر وجے، تلیاں پھٹ گئیاں پیر سوج گئے۔ ابو بکر دی نگاہ پئی اکھاں چوں آنسو نے تے کی آندے نے کیوں سج گئے یا پیر نے تیرے، ہن کس لئی کندے میرے، تیری بن جواں اسواری، ساڈی ازلا توئے، تیرا پار صدیق اٹھاوے، تینو کوئی تکلیف نہ آوے، 3 میل دی چرسا چاری، ساڈی ازلا توئے۔ گھوڑے دی پوجا کردا جی اے دے نبی دا نواسا سوار ہویا حسین رضی اللہ تعالی۔ لیکن ایک گل سن لو، حضرت حسین کربلا گھوڑے تے سوار ہو کے نہیں گئے، اونٹ تے سوار ہو گئے۔
ایڈا جھوٹ ہے جڈا لاہور ہے. چل مان لینے گھوڑے دے سوار، جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا